السلام علیکم، گڈ مارننگ سوہنیو، گڈ مارننگ۔ یکم رمضان المبارک، ساریاں نوں میرے ولوں بہت بہت رمضان المبارک دیاں مبارکباداں۔ اج پہلا روزہ وے تے حسب معمول سارے خوش وی نیں اور ساریاں نے روزہ وی رکھیا وے۔ زیادہ تر لوک اس مہینے وچ عبادتاں دا وی ڈھیر لان دی کوشش کردے نیں تے کھانیاں دے وی لگ جاندے نیں ڈھیر۔ تے اللہ تعالیٰ رزق نوں وسیع کر دیندا وے تے تسی پورے دن توں، روزے توں بعد جدوں روزہ کھولدے او اپنی من پسند چیزاں دے نال، فیر افطار اللہ پاک تہانوں کراندا وے۔ تے بھئی اسی وی اج کٹ لئے نیں آلو۔ نور فاطمہ دی بلکہ پرزور فرمائش پئی، اسی کہیا بھئی روز فرائی فرائی کھانے نہیں کھانے۔ اوہناں نے کہیا بھئی کدی کدی تاں بنا دیو نا اوہنوں آلو فرائی، بچے زیادہ شوق نال کھاندے نیں۔ ایہہ اسی بیسن گھول کے رکھ لیا وے۔ تے ایہہ میں تھوڑی جیہی بنان لگی آں بیف بوٹی۔ ایہہ سب نہیں کھان گے، بس دو افراد کھان گے، اوہناں واسطے میں بنا رہی آں۔ ایہہ بیف دا گوشت اے تے ایہدے وچ اسی پاواں گے نمک، ثابتیاں مرچاں تے ایہہ جیہڑا لہسن ادرک کٹیا، مطلب کٹیا پیسٹ نہیں پانا، ایہہ موٹا موٹا چاپ کر کے پانا وے۔ تے ایہنوں اسی ایہدے وچ شامل کر داں گے تے نال ایہدے وچ پاواں گے اسی سرکہ۔ ایہہ میں سرکہ کڈھ کے رکھیا وے، ایہدے وچ سرکہ شامل کراں گے تے ایہنوں مکس کر کے تھوڑی دیر لئی رکھ دیواں گے۔ ساریاں چیزاں چ اسی شامل کر دتیاں نیں، سرکہ وی پا دیواں گے اسی ایہدے وچ۔ تے ایہہ بڑا اچھی بوٹی بندی، سادی سادی جیہی، جے تسی ویسے ہی کھانی ہووے نا رکھی رکھی جیہی، تے اوہ کھا لوو۔ اور روٹی دے نال وی کھا سکدے او تسی، سارے کجھ ہور ڈش بنی ہووے، لیکن ویسے ایہدے وچ کوئی بہت زیادہ مصالحے نہیں نیں۔ ایہہ رکھی رکھی کھان دے حساب نال وی بڑی چنگی لگدی اے۔ بس ایہنوں ہن تھوڑی دیر میں اس طرح کر کے رکھ دیواں گی تاکہ ساری چیزاں ذرا ایہدے وچ اچھیاں جذب ہو جان۔ فیر تھوڑا جیہا پانی پاواں گی تے ککر کڈھ کے میں رکھ لیا۔ ککر وچ پا کے ایہنوں بس تھوڑا اسی گلاواں گے۔ بس گلان دا ہی کم اے، ہور ایہنوں کوئی ایسا اسی کجھ نہیں کرنا اے۔ کوئی آئل نہیں جائے گا ایہدے وچ، کجھ نہیں، بس گوشت اپنے ہی پانی سمجھو اوہ گل جائے گی بوٹی، اور فیر بس ایسا سکا سکا تسی کھا لوو۔ خربوزہ اسی کٹ کے رکھ لیا وے تے انار وی کڈھ کے رکھ لیا وے۔ ایہہ دونوں چیزاں تے جان گیاں فریج وچ۔ تے ایہہ ساڈے پڑوس وچوں سانوں بڑا اچھا رمضان المبارک دا گفٹ آیا۔ جیویں رمضان دا پتہ چلیا، اوہ سانوں ایہہ گفٹ دے کے گئے۔ ایہدے وچ ڈرائی فروٹس نیں، کھجوراں نیں، بڑا اچھا گفٹ پیک ایہناں نے بنا کے سانوں دتا وے۔ چلو، اسی تہانوں کھول کے دکھانی آں۔ میں دیکھاں، گنڈھاں شنڈھاں مینوں لگدا لگیاں ہوئیاں نیں۔ اسی ایہنوں کھولنے آں، فیر تہانوں میں دکھانی آں۔ لو جی، اسی اوپن ایہنوں کر لیا وے۔ بہت شاندار کھجور، اینی زبردست کھجور اے نا، واہ واہ! ہن دل کر رہیا ہنے روزہ افطار کر لئیے۔ تے ایہہ جیہڑا نا، اوہ نیں، کی ایہدا خاص اک نام اے، میں ناں ہن بھل رہی آں۔ ایہہ پستہ وے، ڈرائی فروٹ اے، پیکن شاید ایہنوں کہندے نیں۔ اور ایہہ وے اخروٹ، اور ایہہ وے جیہڑا بادام، اور نال ایہہ کھجوراں نیں۔ بہت اچھا گفٹ پیک ساڈے پڑوسیاں ولوں سانوں آیا اے۔ اوہناں دا اللہ تعالیٰ اوہناں نوں اجر دیوے۔ روزہ کھلوانا وی بڑے ثواب دا کم ہوندا وے تے لوک بڑھ چڑھ کے کوشش کردے نیں کہ اسی روزہ، مستحق جیہڑے لوک نیں اوہناں نوں وی کھلوائیے، اور جیہڑے مستحق نہیں وی نیں، اوہ مطلب اپنے دوست احباب نوں وی لوک تحائف بھیجدے نیں، اور کیونکہ روزہ کھلوانا بہت ثواب دا کم اے تے اس توں زیادہ توں زیادہ لوک ثواب سمیٹنا چاہندے نیں۔ تے ایہناں نے بہت ہی زبردست سانوں گفٹ دتا وے۔ شام نوں انشاءاللہ اسی ایہناں کھجوراں دے نال روزہ کھولاں گے، اوہناں لئی وی دعا کراں گے کہ جنہاں نے پڑوس دا اینا خیال کیتا۔ تے لو بھئی، ایہہ دیکھ لو، زمزم واٹر، زمزم واٹر آ گیا وے۔ ایہہ اسی خرید کے لے کے آئے آں زمزم۔ اسی ایہنوں اوپن کرنے آں۔ اسی زمزم دے نال انشاءاللہ، انشاءاللہ اپنا روزہ افطار کراں گے۔ میں ایہنوں اوپن کرنی آں کہ اندروں کیسی بوتل نکلدی اے ایہدی یا کی نکلدا، مینوں آپ نہیں پتہ۔ اوپن اسی ایہنوں کر لیا اے۔ ایہدے اندر تے بڑی اچھی وی پلاسٹک دی پیکنگ وچ باٹل اے۔ اسی ایہنوں کڈھنے آں باہر۔ بہت اچھی پیکنگ اے۔ ایہہ دیکھو، بالکل اس کو سیل کیتا گیا تاکہ پانی، ویسے تے بوتل پلاسٹک دی، لیکن ظاہر اے سعودیہ توں آندا ہوئے گا تے اوہ فیر اچھی پیکنگ وچ آیا وے کہ اپروں گتے دا ڈبہ وے اور ایتھوں بہت اچھی پیکنگ اے کہ تاکہ پانی کتے رڑھے نہ۔ اسی ہن قینچی ایہناں نوں کٹ کے بوتل باہر کڈھاں گے۔ لو بھئی، اسی ایہہ بوتل کڈھ لئی باہر تے ہن اسی انشاءاللہ شام نوں زمزم واٹر دے نال روزہ افطار کراں گے۔ ظاہر اے، کی کہندے نیں، پانی مقدس پانی اے ساڈا، تے ایہنوں تے اسیں بڑا ایہو کرنے آں، گھر وچ سانبھ کے رکھیا جاندا وے کہ بئی ضرور بوقت ضرورت کم آوے۔ لیکن ایتھے اچھی گل ایہہ وے کہ ایتھے اک شاپ اے، اوتھوں وی مل جاندا، منگواندے نیں، سپیشل ایہدا کنٹینر منگواندے نیں، تے سانوں بڑی سہولت ہو گئی اے کہ اسیں اکثر بیشتر ویسے وی لینے آں کہ بئی چلو زمزم واٹر۔ تے کل رمضان المبارک واسطے سپیشلی جا کے لے کے آئے تاکہ ایہدے نال اسیں روزہ افطار کریے۔ تے چلو بئی ہن ایہہ ساریاں چیزاں میں تھوڑا جیہا سمیٹاں، ایہہ ساریاں بند کر کے رکھاں فریج وچ، ایہہ جیہڑا انار اور ایہہ سامان، اور اس نوں وی ڈھک دئیے بئی شام نوں اسیں ایہنوں ہتھ لانا وے تے شام ہوئے گی تے ایہہ سوہنیاں سوہنیاں کھجوراں اسیں کھانیاں نیں۔ ایہہ دونوں چیزاں جان گیاں فریج وچ، فیر نالو نال اسیں تہانوں شامل رکھاں گے۔ 2 وج چکے نیں تے ظہر the time ہو گیا وے۔ میں نہا دھو کے ہن سوچیا نماز پڑھ لواں۔ نیچے تھوڑا کم نپٹا کے آئی کچن وچوں، تے فیر میں آ گئی ساں نہان واسطے۔ ہن اسیں نیچے جاواں گے تے اسیں اپنا دوبارہ توں کجھ کم ہم شروع کراں گے۔ بیگ شیگ اسیں اپنا تیار کر لیا اے، ساریاں چیزاں ایہدے چ اکٹھیاں کر لئیاں نیں۔ ایہہ پوری اک زنبیل اے، اس کو ہلکا نہیں لینا بئی تسیں کدی وی۔ ایہہ پوری اک زنبیل اے، میں کدی ایہنوں وی تہانوں کھول کے دکھاواں گی کہ ایہدے وچ بہت ساریاں میریاں چیزاں پئیاں ہوندیاں نیں، وزن خاصا ہو جاندا ایہدا۔ تے ایہہ میرا پیا جی ساکس پئے نیں۔ ایہہ میرا بھالو والا کوٹ جیہڑا تسیں دیکھدے او اکثر بیشتر، ایہہ بھالو والا کوٹ ہن پا لینا سی، کیونکہ ہن فوری ہلے میں نہا کے نکلی ہاں تے پایا نہیں۔ بس ہن پا کے، ساکس پا کے تے نیچے اسیں اتر جانا۔ نیچے جان لگی ہاں، میں سوچیا کہ چلو میں ایتھے بہہ کے تھوڑی دیر گل کر لینی آں۔ نیچے کہ بیٹھاں یا اپر بیٹھاں، باہر واکنگ کر کے گل کریے یا ایتھے بیٹھ کے گل کر لئیے، گل تے تہاڈے نال ہی کرنی اے۔ تے میں جاندے جاندے سوچیا، میں کہ چلو ایتھے ہی بیٹھ کے میں تھوڑا جیہا تہاڈے ساریاں دے کمنٹس دا شکریہ وی ادا کر دیواں، اور رمضان المبارک فائنلی شروع ہو گیا، اوہدی وی مبارکباد دے دیواں تہانوں ساریاں نوں۔ اک واری فیر میرے ولوں بڑی اوہ دل دیاں ڈونگھیاں ڈونگھیاں جیہڑیاں اوہناں توں مبارکباداں تہانوں، گہرائیاں وچوں، دل کی گہرائیوں سے آپ کو مبارکباد دیتے ہیں۔ تے مینوں کمنٹ آیا وقار دا، بڑا مینوں مزہ آیا۔ تہاڈے ساریاں دے کمنٹ ہی بہت چنگے ہوندے نیں، لیکن نواں اضافہ جدوں ہوندا اے، خاص کر اوہناں نے لکھیا کہ آنٹی جی تسیں کی یاد کرا دتا وے۔ اوہ بالکل میں وی اس طرح ہی اپنے ابو کولوں چھپ چھپ کے نا رسالے پڑھنا ہوندا ساں۔ میگزین دا مینوں وی بڑا شوق سی تے ابو جی کہندے ہوندے سن سوں جاؤ، تے اسیں چھپ چھپ کے پڑھدے ہوندے ساں رسالے۔ تے جدوں ابو جی نے مارنا دبکا تے فوراً فوراً سرہانے دے تھلے اسیں رکھ دیندے ہوندے ساں۔ تے تسیں اوہ سرہانے دے تھلے جیہڑا دسیا نا، مینوں تے اپنیاں یاداں آ گئیاں۔ تے مینوں اس توں خوشی بہت زیادہ ہوئی کہ اک تے تہانوں چنگا لگیا، دوسرا ایہہ وے کہ تسیں دیکھو اوہناں زمانیاں دے نال اسیں جڑنے آں، اوہناں دا ذکر کرنے آں۔ اگر اسیں ذکر نہیں کراں گے، اوہ زمانے ختم ہو جان گے، اوہ رہن گے ای، ناں نشان ہی نہیں رہے گا۔ اس توں میں تے بھئی ذکر کردی رہنی آں اوہناں زمانیاں دا۔ پسینہ پتہ نہیں مینوں کیوں آ گیا، باہر سردی اے، میں بھالو پا کے جانا اے۔ میرا خیال میں نہا کے آئی ہاں نا، تے اس توں مینوں خاصا پسینہ آ گیا۔ تے چلو اسیں رمضان المبارک دے حوالے دے نال گل کر لینے آں کہ رمضان المبارک، برکتاں والا مہینہ، اور اینا بابرکت مہینہ کہ میں اوہدی فضیلت کی دساں، ہر اک نوں پتہ وے کہ بھئی ایہہ کنا کو خوبصورت، پیارا، دلاں چ وسن والا تے انساناں نوں بخشوان والا مہینہ وے۔ بہرحال ایہہ وے کہ اوہ بچپن دیاں یاداں اسیں کجھ شیئر کر لینے آں کہ جدوں رمضان المبارک آندا سی تے اودوں، اس زمانے وچ، میں جدوں گل کرنی آں تقریباً اس زمانے دی میں گل کر رہی ہونی آں۔ اس طرح نہیں ہوندی کہ میں کوئی صرف اپنی گل کر رہی ہوندی آں۔ جیہڑا ساڈا محلہ سی، ارد گرد دا جیہڑا علاقہ سی، اوتھے جو کجھ اس طرح ہوندا سی نا، اس حساب نال گل کرنی آں۔ اودوں رمضان دا اہتمام ہوندا سی، بہت زیادہ تے نہیں ہوندا سی، لیکن ایہہ وے کہ پکوڑے ضرور گھر چ بندے ہوندے سن۔ پکوڑا اک ایسے آئٹم ہوندا سی کہ پکوڑے بننے نیں بھئی تے ساریاں نے بیٹھ کے کھانے نیں۔ اس توں علاوہ سموسے وغیرہ کدی کدار ہوندا سی، لیکن ڈیلی بیسس تے نہیں۔ زیادہ تر پکوڑے بن گئے تے آلوآں والے بن گئے یا سادے بن گئے تے بس روٹی کھا لئی لوکاں نے، سادہ پانی پی لیا۔ بہت گرمیاں چ جے روزے نیں تے شربت دا اہتمام ہوندا سی، لال رنگ دا شربت ہوندا سی، روح افزا، تے اوہنوں فیر بنا کے نا ایڈا وڈا سارا دیگچہ رکھ لیا جاندا سی۔ بھئی پیاس لگی ہوندی سی، گرمیاں دے روزے بڑے سخت ہوندے نیں۔ تے اوہ فیر ظاہر اے اس زمانے چ لوک پیدل وی چلدے سن، پیدل جابز تے جانا، پیدل آنا، کوئی بچیاں کول کوئی سہولتاں نہیں سن، تے اوہ فیر بہت زیادہ پیاس لگی ہوندی سی، بہت ہی زیادہ۔ تے سحری نوں جیہڑا اٹھان واسطے گلیاں وچ آندے سن، اوہ روزے داراں نوں اٹھان واسطے ثواب دی نیت نال۔ دیکھو کنے اچھے لوک سن کہ محلے داراں دا وی خیال رکھیا جاندا سی اور سہرے نوں اٹھان واسطے لوک آندے سن۔ اوہ پیپے وجاندے سن، کسے نے ڈھول پھڑیا ہوندا سی، کسے نے اوہ اک دف جیہڑی ہوندی، دفلی جیہڑی ہوندی، اوہ پھڑی ہوندی سی، لیکن زیادہ تر پیپا وجایا جاندا سی۔ زیادہ تر پیپا، اک ڈنڈا پھڑیا ہوندا سی، سوٹی جیہی، پیپا پھڑیا، ٹن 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 ٹن، "روزے دارو، اللہ کے پیارو، اٹھ جاؤ، روزے the time ہو گیا وے، اٹھ جاؤ، روزے دارو، اللہ دے پیارو۔" تے اللہ دے پیارے فیر اٹھ جاندے ہوندے سن۔ پیپا اوہ وجدا ہوندا سی، گلی گلی پھرنا اوہناں نے اور لوکاں نوں اٹھانا۔ کیونکہ ساڈا جیہڑا بچپن، اوہ زمانہ جیہڑا سی، اس طرح سی کہ ہر گھر چ گھڑی نہیں ہوندی سی۔ اک اس طرح ٹائم پیس نوں کہندے سن، گھڑی گول جیہی ٹیبل تے رکھن والی ہوندی سی، اوہ وی کسے کسے گھر چ ہوندی سی۔ اوہ فیر اوہدے تے الارم لا کے اوہ رکھ لیا جاندا سی۔ اوہ فیر اینی خطرناک آواز نال وجدی سی نا، ٹر کر کے، بس سارا گھر اٹھ جاندا سی اوہدی اک بیل دے نال ہی، تے سارے اکھاں ملن لگ پیندے سن۔ اوہ وی لیکن ہر گھر چ نہیں ہوندی سی۔ تے ساڈے اپنی گلی وچ وی آندے ہوندے سن، اوہ اک بہت اچھی دفلی وجاندے سن اور اوہ نال نعت پڑھ رہے ہوندے سن تے نال نال تے اس طرح اٹھاندے سن، اوہناں دا اوہ انداز سی۔ تے پر اوہ تھوڑا ظاہر ہے پوری گلیاں، جدوں پورا علاقہ تسی کور کرنا ہے، اوہ 2، 2:30 وجے توں لگدے سن، پورے علاقے تک پہنچدے پہنچدے خاصا ٹائم اوہناں نوں وی لگ جاندا سی۔ گلی گلی پھرنا، پیدل چلدے سن اوہ۔ تے اوہ فیر ساڈے ابو نے اک ٹائم پیس لا کے رکھیا ہوندا سی، خطرناک قسم دا۔ اوہ جیویں وجدا سی نا، بس فیر ساڈی ڈیوٹی ہوندی سی کہ جا کے اٹھا کے آؤ۔ اینا پڑوسیاں دا، محلے داراں دا خیال رکھیا جاندا سی کہ جیہڑا کہندا سی بھئی سانوں اٹھا دئیو سرگی ویلے، ایہہ نہ ہووے کہ اسی بھکھے ہی رہ جائیے، سحری نہ کھا سکیے، سانوں اٹھا دئیو۔ کیونکہ دن بھر دے لوک اینے تھکے ہوندے سن نا، تے اوہ فیر مسجداں چوں وی آوازاں آندیاں سن، مساجد توں وی اعلان ہوندے سن کہ مفتی صاحب ساڈے علاقے دے، مینوں اج تک اوہناں دے الفاظ یاد نیں، "برادرانِ اسلام، سحری کا وقت ہوا چاہتا ہے، آپ حضرات سے گزارش ہے کہ سحری کا اہتمام و انتظام کر لیں۔" تے اوہ فیر نال نال ٹائم we دسدے سن، تھوڑی تھوڑی دیر بعد اوہ فیر اعلان کردے رہندے سن۔ تے ساڈی ڈیوٹی ہوندی سی، ابو نے کہنا، "جاؤ بھئی اٹھا کے آؤ۔" اسی دوڑ کے جانا، اکھاں ملدے۔ میں اوہ حیران آں، سحری the time, اس ویلے نہ بچے اغوا ہوندے سن، نہ کوئی اس طرح ہوندا سی۔ گھراں ساڈیاں سن کنڈیاں، اسی کنڈی کھول کے جانا، دوڑ کے پھپھو دے گھر، اوہناں دی وی اک زنجیر والی کنڈی ہوندی سی، زور دی کھڑکانی، زور دی۔ پھپھو نے اندروں کہنا، "اچھا، آواز آ گئی اے۔" اوہ بس فیر اسی نال خالہ دا گھر سی، اوہناں نے وجانا۔ اوہ جنے گھر اوہناں دی کنڈیاں وجا وجا کے نا، تے بس اسی دوڑ کے آ کے گھر جلدی نال آ جانا۔ تے اوہ بڑا خیال رکھیا جاندا سی اپنے پڑوسیاں دا کہ بھئی ایہنوں اٹھاؤ، کوئی بغیر سحری دے نہ رہ جاوے، تے پورا دن اوہنے روزہ رکھنا وے۔ تے ساڈی ایہہ ڈیوٹی ہوندی سی۔ اور اوہ ڈھول والے انکل تے آندے ہی سن، پیپے والے آندے ہوندے سن، پر ساڈی وی ڈیوٹی سی، اسی جا کے پھپھو دے گھر ضرور نال جنے وی پڑوسی نیں، اوہناں دی کنڈی وجا کے آنی۔ تے اوہ زمانے نایاب ہوئے جدوں اینا خیال رکھیا جاندا سی پڑوسیاں دا۔ تے بچیاں نوں بہت شوق ہوندا سی، بچے چھوٹے وی کہندے سن کہ اسی روزہ رکھنا اے۔ اور اج وی بچے کہندے، تسی دیکھو بچے کنے شوق نال روزہ رکھدے نیں۔ بچیاں نوں بڑا شوق ہوندا اس ایج وچ کہ اسی روزہ رکھنا، پتہ نہیں ایہہ کی چیز اے۔ اس توں بچیاں دی حوصلہ افزائی کرنی چاہیدی اے۔ کدی بچے نوں روزہ رکھن توں منع نہ کرو کہ نہیں بھئی توں نہیں رکھنا، توں چھوٹا ویں۔ اس طرح بچپن دی عادتاں جیہڑیاں بچے فیر سکھدے جاندے نیں، اوہناں دی پیندی جاندی اے۔ تے اس توں اس زمانے وچ چڑی روزہ ہوندا سی کہ چڑی روزہ رکھ لو۔ بچیاں نے کہنا نا، "ہاں ہاں، چلو بھئی ٹھیک اے۔" چڑی بچیاں دا ہوندا چڑی روزہ، تے اوہ چڑی روزہ کہلاندا سی۔ اوہ فیر چڑی روزہ جیہڑا تھوڑے 2-3 گھنٹے بچہ بھکھا رہ لیندا سی، کہندے بس بچیاں دا اینا ہی ہوندا وے تے بس ہن تسی کھول دیو۔ چڑی روزہ بچیاں دا چڑی۔ اوہ بچے ہی فیر مطمئن ہو جاندے، بس روزہ تے رکھ لیا، پر ایہہ چڑی روزہ وے، ہن اسی کھول لینا۔ تے فیر کھول لیندے سن۔ یا ساڈے ابو نے، جدوں میرے چھوٹے بھین بھرا سن، میں وی چھوٹی عمر چ کردی ہوواں گی شاید اس طرح، لیکن جدوں میرے چھوٹے بھین بھرا سن نا، تے ابو نے فیر اوہ کہنا کہ بھئی 12 وجے تک بچیاں دا روزہ ہوندا، 12 وجے تک، بس 12 وجے تسی فیر کھول لئیو، بڑیاں دا شام تک چلدا اے۔ تے اس طرح بچے نوں فیر کجھ عادت وی پے جاندی سی کجھ گھنٹے روزے دی حالت چ رہن دی، اور فیر اس طرح اوہدی ٹریننگ ہوندی جاندی سی۔ تے بھئی چڑی روزہ بڑا مشہور ہوندا اے۔ اور اس زمانے دی سب توں اچھی گل جیہڑی ہوندی سی، پرانے زمانیاں دی، اوہ ہوندی سی روزہ کشائی۔ بچیاں دی روزہ کشائی کیتی جاندی سی۔ بچہ اگر روزہ رکھدا سی پہلاں، تے پورے محلے داراں نوں بلایا جاندا سی۔ اگر رشتے دار قریب ہوندے سن، اوہ آندے سن۔ پوری اک روزہ افطار پارٹی جیہنوں کہندے نیں، افطار پارٹی ہوندی سی اور فیر سب نوں اوہ چ بلایا جاندا سی اور ساریاں نے فیر مل کے بچے نوں ہار پوانے۔ بچہ وی اوس دن بنیا ہوندا سی لاڑا، کہ وی لاڑا بن کے بیٹھا ہوندا سی، بچہ ہووے یا بچی ہووے، جو وی ہوندا سی، اوہ فیر بڑا وی اہمیت، ہر کوئی اوہنوں پیار کر رہیا ہوندا سی، ہر کوئی اوہدی واری صدقے جا رہیا ہوندا سی کہ دیکھو وی اینی چھوٹی عمر چ روزہ رکھیا وے۔ تے اوہ بڑا بچیاں نوں خوش کیتا جاندا سی۔ تے اوہدے واسطے حسب توفیق ہر کوئی اوہدے واسطے گفٹ لے کے آندا سی یا زیادہ تر اوس زمانے چ نقد پیسے دتے جاندے سن۔ کسے نے 10 روپے دے دینے، کسے نے 20 دے دینے، اینا ہی ہوندا سی لوکاں دی، بہت زیادہ سواں لکھاں چ نہیں ہوندا سی، لیکن اوہ زمانے ایسے سن کہ 10-20 لے کے وی لوک خوش ہو جاندے سن، کیونکہ لوکاں نوں پیسیاں دی اوہ نہیں ہوندی سی۔ لوک کہندے، ساڈے بھین بھرا آئے نیں، ساڈے محلے دار آئے نیں، اوہ خوشی دا موقع وے تے ساریاں نوں اسیں اکٹھے کیتا وے۔ اوہ پچھے چلیاں جاندیاں سن چیزاں۔ سب توں اولیت جیہڑی ہوندی سی نا، ایہناں چیزاں دی ہوندی سی۔ اوہ فیر روزہ کشائی ہونی، محلے چ کسے دی کوئی نہ کوئی بچہ تے ہر سال روزہ رکھدا ہی سی۔ تے اوہ بڑا اہتمام ہوندا سی وی فلانے دے بچے نے ایس سال روزہ رکھنا۔ تے اوہ سارے تیاری شروع کر دیندے سی وی اسیں نویں کپڑے پانے نیں۔ جیویں عید دا اہتمام ہوندا ہے نا، ہر کوئی اپنے سوٹ شوٹ ٹھیک کرن لگ پیندا سی وی اسیں ایہہ کپڑے پانے نیں۔ اوہ تقریباً اک چھوٹی جیہی شادی دی تقریب ہی کہہ لو ہو جاندی سی کہ بئی خاصے لوک آئے ہوندے سن، اس لئی ہر کوئی چنگے چنگے کپڑے پا کے جاندا سی۔ اور اوتھے فیر ایٹ اے ٹائم فیر پلیٹاں وچ حصے بنا کے رکھے جاندے سن۔ اک کیلا، اک سموسہ، کھجور، ہور وی جیہڑی کوئی چیز ہونی، پکوڑے شکوڑے، اوہ سب دے ایس پوری لائن نال پلیٹاں بنا کے رکھ دتیاں جاندیاں۔ اوہ نیچے بہہ جاندے سن لوک اور ساریاں دے اگے اک اک پلیٹ رکھ دتی جاندی سی اور وچ گلاس تے جگ رکھ دتا جاندا سی پانی والا، شربت ہوندا سی۔ اوہ بس فیر روزہ سب نے کھولنا، اپنی اپنی پلیٹ چوں کھجور چکنی، سموسہ کھانا، کیلا، ہور وی جیہڑی کوئی چیز ہوندی سی، کھا پی کے چلو جی۔ اوس توں بعد اگر کسے نے کچھ چاول شاول بنائے نیں تے ٹھیک ہے، کھا لیا، ورنہ جنا کسے اگلے نے کھوا دتا تے بس اوہنوں کر کے شربت شربت پی کے آ گئے۔ بڑا خوش ہونے ساں وی روزہ کشائی ہے۔ ساریاں نے اوہ جا کے بچے نوں پیار کرنا، ہار ضرور پایا جاندا سی۔ پھلاں دا ہار لازمی ہوندا سی روزہ کشائی تے۔ جیویں حاجی آندے سن نا، اوہناں واسطے ہار ہوندا سی، اسے طرح ہی پھلاں دا ہار وی پایا جاندا سی بچیاں نوں کہ بئی بڑا ایہنے اہم کم انجام دتا وے، بڑا فریضہ انجام دتا وے اج، تے بچے نوں فیر اوہ پایا جاندا سی۔ اس طرح جیہڑے نا روزے دیاں تے بڑیاں یاداں نیں ساڈے دل وچ کہ بئی اوہ اوس زمانے چ بہت ساریاں ایس طرح چیزاں ہوندیاں سن۔ برف نہیں زیادہ گرمی چ عام ملدی ہوندی سی، لوک فیر برف دا اہتمام کردے سن، لے کے آندے سن برف، اوہنوں فیر اک برف والی تھرمس ہوندی سی، اوہدے وچ پا کے کٹ کے رکھنی کہ بئی روزے دے ٹائم ٹھنڈا پانی پینا۔ اوس زمانے چ جو ساڈا بچپن سی، فریج نہیں ہوندی سی تے بغیر فریج توں ہی فیر رہندے ہوندے ساں، مٹکیاں دا پانی پینا۔ لیکن روزے دار فیر جا کے لے کے آندے سن کہ اسیں تھوڑی جیہی برف لے آئیے بئی بچے ٹھنڈا پانی پی لین گے، تے اوہ فیر اہتمام برف لیان دا وی کیتا جاندا سی۔ اس طرح کھان پکان دے حوالے نال پکوڑے بندے سن، چیزاں بندیاں سن بچے دی پسند دی، لیکن جس طرح اج کل اہتمام ہوندا ہے نا، اس طرح دا اہتمام نہیں ہوندا سی۔ بچے وی کہندے، "سانوں دے دیو وی، سانوں بھکھ لگی، مر چلے آں، سانوں اینی شدید بھکھ لگی ہے۔" تے اوہ فیر بس جو ملدا سی کھا جاندے ہوندے ساں، چھڈنے سی کچھ نہیں ساں، دے تیرے دی، دے تیرے دی، کھا کھو کے جو سامنے آیا کھا لیا۔ اج کل بچے روزہ وی کھولدے نیں، 10 قسم دے نخرے کردے نیں، تے ساڈے زمانے چ اینے نخرے نہیں سن۔ تے روزیاں دے سلسلہ نال نال اسیں کردے رہواں گے، نال نال اسیں اپنے نایاب زمانیاں دا وی ذکر کردے رہواں گے۔ تے کرسی میری اے جھولن والی، تے بچی دیکھو جھولدی پئی اے، ایہہ اپنے کمرے چ رکھی جھولن والی، ایسا کر کے نا، تے تھوڑا جیہا جھولا آ جاندا۔ تے جھولیاں دا وی اسیں کسے دن ذکر کراں گے کہ اوس زمانے چ جھولے کس طرح ہوندے سن۔ ہاں، ایہہ وی میں ضرور دسنا کسے دن کہ اسیں جھولے کس طرح لیندے ساں۔ پر اج جیہڑا وی، اج روزہ کشائی تہانوں دس دتی، تے اسیں دس دتا کہ اسیں روزے دارو، اللہ کے پیارو، اٹھ جاؤ، تے اسیں جا جا کے کنڈیاں کھڑکاندے ہوندے ساں۔ روزہ کھلوان دا بڑا اہتمام کیتا جاندا سی۔ ہاں، ایہہ گل تے میں بھل گئی کہ سحری وی کرائی جاندی سی، کوئی ایسا مسافر یا کچھ ہوندا سی، اور افطاری دا وی بڑا اہتمام کیتا جاندا سی کہ بھئی روزے دار نیں، ایہناں دے روزہ کھلواؤ۔ مسجد وچ ڈشاں بھیجیاں جاندیاں سن۔ دیکھو، سب توں ضروری گل میں بھل ہی گئی، میرا دماغ کنا خراب ہے۔ تے اوہ مسجد وچ کھانا بھیج دتا جاندا سی، کچھ روٹیاں، کچھ سالن، کسے نے چاول بنائے نیں، کسے نے پکوڑے، جو وی گھر پکیا ہوندا سی نا، اک ڈش مسجد چ ضرور بھیجی جاندی سی کہ اوتھے جیہڑے مسافر حضرات نیں، جیہڑا مزدور طبقے نیں، جیہڑے دوراں توں آئے نیں مزدوریاں کرن، وچارے نہیں گھر بنا سکدے، تے اوہناں واسطے فیر مساجد وچ بھیج دتا جاندا سی۔ ہر گھر توں اک ڈش جاندی سی، بھاویں اک پلیٹ چ پا کے بھیجدے سن، لیکن لوک بھیجدے ضرور سن کہ بھئی روزہ افطار مسجد چ لوکاں نے کرنا وے، اوہناں واسطے پا کے دیوو۔ تے جا کے، مسجد خاصی دور ہوندی سی، پر فیر وی لوک پیدل جا کے دے کے آندے سن۔ ساڈے گھر توں وی بہت نزدیک نہیں سی، لیکن اینی دور وی نہیں سی کہ جا نہیں سکدے، لیکن خاصا فاصلہ سی۔ لیکن ساڈے ابو وی اکثر کہنا کہ بھئی لؤ، جدن گھر ہوندے سن، اس ٹائم زیادہ تر میرے ابو جاب تے ہوندے سن، اوہناں دا اوتھے روزہ کھلدا سی۔ لیکن جس دن گھر ہوندے سن، اوہناں نے کہنا، "لؤ، جو پکیا دیوو، میں مسجد چ پھڑا کے آواں۔" اس طرح جیہڑا روزہ کھلوان دا وی بڑا اہتمام کیتا جاندا سی کہ بہت ثواب دا کم اے۔ تے بھئی ثواباں دا مہینہ وے، ثواب سمیٹ لوو۔ تسیں وی روزے کھلواوو، افطاریاں کراوو، اپنے دوستاں نوں، اپنے رشتے داراں نوں انوائٹ کرو، روزہ اوہناں نوں کھلواؤ اور نال اک روایت اپنی جیہڑی اے نا، اوہ قائم رکھو۔ چلو وی، میرا لیکچر تے مکنا نہیں، ہن میں نیچے چلنا، تھلے جا کے تے فرائنگ کریے۔ تے ہلے تے تھوڑا ٹائم ہیگا، لیکن تھوڑا نماز پڑھاں گی، فیر چھوٹے چھوٹے ہور کم نیں، اور اس توں بعد فیر روزہ کھل جانا۔ تے اسیں ملدے رہواں گے تہاڈے نال۔ اللہ حافظ تے رب راکھا۔ کوکر وچ میں گوشت پا دتا وے اور پانی اسیں اسی حساب نال پاواں گے جنا تہاڈا، مطلب، گوشت، بعض گوشت سخت ہوندے نیں اور زیادہ پانی پانا پیندا وے، لیکن کیونکہ میں کوکر وچ بنا رہی ہاں اور بہت زیادہ وی نہیں، تے بس میں اینا کو پانی پایا کہ ایہدے اندر ڈب گیا جنا کو، تے بس اسیں ایہنوں، کوکر نوں بند کر داں گے۔ نہ ایہدے وچ آئل گیا وے، نہ زیادہ ہووے، بس سکی سکی بندی اے اور اس طرح تسیں کھا لوو، بہت ٹیسٹی ہوندی اے۔ روزہ کھلن the time نزدیک آ گیا، فرائنگ شروع ہو چکی اے۔ اسیں گرما گرم آلو بنا رہے ہاں تے نال بن رہے رول تے باقی چیزاں وی ٹیبل تے رکھ دتیاں نیں۔ تے فیر ملنے آں، اللہ حافظ تے رب راکھا۔